السلام علیکم سارے ویڈیو دیکھن والیاں نوں۔ ہاں جی دوستو، میں جیہڑا نا جی سلسلہ شروع کرن لگا ساڈے گجرات اور جہلم دے جتنے زمیندار نیں، ٹھیک ہے جی، اوہناں دے حوالے نال، اوہناں دے شوق دے حوالے نال کہ اوہناں دا شوق کیسا سی، ٹھیک ہے جی، اوہ زمیندار کیسے، اوہ جتنے اوہناں دے چنگے جانور سی، چنگیاں جوگاں سی، ٹھیک ہے جی، اوہناں دے حوالے نال انشاءاللہ گل بات ہووے گی، ٹھیک ہے جی۔ کیونکہ میں یوٹیوب تے وی سرچ کیتا، دیکھیا ہے، تے فیس بک تے وی یا ٹک ٹاک تے وی کسے وی بندے نے اس حوالے نال مطلب ہے کوئی کانٹیکٹ یا اس طرح دی کوئی ویڈیو مطلب ہے میری نظر چوں نہیں گزری کہ کوئی پراپر اوہناں دی ویڈیو بنائی جائے۔ کیونکہ جتنے ساڈے ضلع جہلم اور گجرات دے زمیندار نیں، اوہناں نے اک اپنی ثقافت نوں زندہ رکھیا ہے، ٹھیک ہے جی۔ جیہڑا ایہہ کھاڑا بیل ٹومی ہوندا ہے، کھوہ دا کھاڑا جیہڑا ہوندا ہے، ایہناں لوکاں نے مطلب ہے جانور، داند، جوگاں رکھیاں نیں، اوہ بہت مہنگے جانور رکھے نیں، ٹھیک ہے جی۔ اور مفت ہی سانوں اک تفریح وی جیہڑی ہے نا جی مہیا ہوندی ہے، اک ساڈی ثقافت وی ہے، ساڈا کلچر وی ہے، ٹھیک ہے جی۔ کیونکہ اگر اسی 90 دے دور چ چلے جائیے، اس توں پچھے چلے جائیے، تے ساڈے تقریباً جتنے وی مطلب ہے دیہاتاں دے، پنڈاں دے لوک سی، جوگاں نال واہی کردے سی۔ اوہ جیہڑے کھوہ ہوندے سی، اوہناں نوں، جوگاں نوں، دانداں نوں، اوہناں نوں واہ کے تے اوہ پانی جیہڑا سی اوہناں دا استعمال چ لایا جاندا سی، کجھ فصلاں نوں وی لایا جاندا سی، ٹھیک ہے جی۔ تے میں انشاءاللہ بفضل زندگی میں اک مطلب ہے سلسلہ شروع کراں گا کہ جیہدے وچ ساڈے ضلع جہلم اور گجرات دے زمینداراں دے، اوہناں the history اور اوہناں دا شوق کیسا سی، ٹھیک ہے جی، اور اوہناں دے جیہڑے داند سی، کیہڑے داند کس بندے دا سی، اوہنے اپنی مطلب مالک دی کتنی عزت بنائی، مالک دا کتنا ناں بنایا، ٹھیک ہے جی۔ تے اوہ داند کیسا سی، انشاءاللہ میں اوہ سلسلہ شروع کرن لگا، اللہ خیر کرے۔ تے اوہ میں پوری اک ترتیب رکھی ہے، اس حوالے نال میں گفتگو کراں گا، اس مالک دا ناں ہووے گا، اوہدے دانداں دا ناں ہووے گا، ٹھیک ہے جی، اور اوہناں دی کارکردگی دے بارے نال انشاءاللہ، ٹھیک ہے جی، اور کھل کے تفصیلی گل ہووے گی۔ جتنے وی زمیندار ہے نیں نا، تے میں ذاتی طور تے اوہ مینوں جاندے نیں، چلو میں تاں اوہناں نوں جاننا کیونکہ اوہ زمیندار نیں، نہ کوئی مینوں اس چیز نال کوئی لالچ ہے، نہ کوئی مطلب ہے کوئی میرا مفاد ہے۔ صرف کہ میں اک شوقین بندہ اور میں چاہنا کہ ساڈے جتنے وی ایہہ زمیندار نیں، ایہہ بہت محنت کردے نیں، بہت خرچے کردے نیں، ٹھیک ہے جی، مہنگے داند رکھے نیں، ایہناں دے حوالے نال گفتگو ہونی چاہیدی ہے، ٹھیک ہے جی، کہ جنہاں دی کارکردگی جتنے کی مطلب ہے ساڈے، خاص کر کے ساڈے ضلع اور جہلم دے گجرات دے زمیندار نیں، ایہناں نے سب توں مہنگے داند ایہناں کول نیں، ٹھیک ہے جی، اور ایہناں لوکاں نے مہنگے داند رکھے نیں۔ تے انشاءاللہ میں، اللہ خیر کرے، تے انشاءاللہ پوری تفصیل نال ہر ویڈیو دے وچ اک زمیندار دا ناں، اوہدی ہسٹری انشاءاللہ ہووے گی، اس حوالے نال انشاءاللہ جیہڑا جی گفتگو ہووے گی، ٹھیک ہے جی۔ تے ہسدے رہو، وسدے رہو جی، ٹھیک ہے جی۔ انشاءاللہ اللہ خیر کرے، ملنے آں اک نویں ویڈیو نال۔ السلام علیکم۔